اما خدیجہ الکبریٰ بول کے کہندیاں نے سونیا کنی تنہا لو گے سونیا دسو کنی تنہا لو گے میرے نبی دی ہاشمی رگ پھڑک گئی ہے میرے نبی بول کے کہندے نے اسی کدے تنہاوا نہیں لیاں اسی سودا لے کے جانے وچو جنہ منافع آوے گا ادھا منافع تو اڈا ہوے گا ادھا منافع ساڈا ہوے گا جے تانوں انج نہیں منظور تے میں نہیں جانا اما خدیجہ الکبریٰ ہاتھ بن کے عرض کیتی سونیا ناراض نہ آئو جتھے دلاں دے سودے آ جان اوتھے مالاں دے سودے نہیں خرید الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین صلاة والسلام على سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمتا للعالمین امام الاولین والآخرین الذی كان نبيا وآدم بين الماء والطين إمام الأولين والآخرين الذي كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا نساء النبي لستن كأحد من النساء صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے مل کے سارے پڑھ لو صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ صلاۃ و سلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درد و سلام نبی اکرم نور مجسم تاجدار بطحا باعث تخلیق کائنات بزم صدر کائنات نبی اکرم نور مجسم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تو بعد عزیز القدر و سامین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سامین محترم آپ سب دے سامنے جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء اللہ نے فرمایا کہ اے نبی دیو بیویو تسی اور عورتاں دی طرح نہیں میں جس موضوع انتخاب تے اس آیت پاک دا انتخاب کیتا اب سب نو علم ہے کہ آج
11 رمضان المبارک ہے اور کل دا جڑا یوم گزر گیا ہے وہ 10 رمضان مبارک دا دن سی، اور 10 رمضان مبارک دا او دن کہ اس دن ام المومنین سیدہ طاہرہ سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دا یوم وصال گزرے آئے، اور اس ہی نسبت حوالے نال اج دا جمعہ المبارک آپ دی بارگاہ دے اندر انشاءاللہ ارغمان نیاز پیش کریں گے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ پنجابی دا سادہ جا ترجمہ کراں تے اللہ نے فرمایا نبی تواڈیاں جاناں تو بھی زیادہ قریب ہے۔ اللہ نے فرمایا کہ نبی تواڈیاں جاناں تو بھی زیادہ قریب ہے۔ فرمایا وازواجہ امہاتہم، فرمایا جڑیاں نبی دیاں بیویاں نے وہ تمام مومنہ دیاں ماما نے۔ انج کر کے کہہ لو کہ آج اسی انہاں ماما دے وچوں ایک اپنی روحانی ماں دا ذکر کرنا ہے جنہ دا نام طاہرہ معززہ عالمہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ آپ دی انشاءاللہ بارگاہ دے اندر حاضری پیش لگوانے ہیں، تھوڑا جنہ آپ دا تعارف سماعت فرماؤ، پھر انشاءاللہ آگے تقریر نو بڑھانے ہیں۔ آپ دا پورا نام ہے خدیجہ بنت خویلد، باپ دا نام خویلد، ماں دا نام فاطمہ، اور آپ تاریخ عرب اٹھا کے دیکھ لو وہ کہ یہ دے اندر آپ دی پورا ڈیٹیل دے نال لکھے ہویا ہے کہ آپ دے والد محترم مکہ دے بہت امیر ترین تے بہت پیسے والے انسان سن، سردار سن پورے مکہ دے اندر کہہ لو وہ کہ رب نے اتنی دولت عطا کی تھی۔ حرب الفجار جڑی جنگ عرب دی بہت مشہور تے بڑی وڈی جنگ ہوئی، آپ دے والد محترم نے او دی قیادت بھی فرمائی ہے، اور آپ جس وقت دے اندر لوگ بیٹیاں نو زندہ دفن کرتے سن اپنے اپنی بیٹی خدیجہ نو او دو اپنی ساری وراثت دا وارث بنا دیتا ہے۔ حضرات گرامی آپ دی سرکار دے شادی تو قبل 2 شادیاں آپ دیاں گزر گئیاں۔ ایک شادی آپ دی ہوئی ابو حالہ دے نال، اور دوسری شادی آپ دی ہوئی عتیق بن عابد دے نال۔ وقت دے نال نال انہاں دا بھی انتقال ہو گیا۔ آپ فرما دیا نے کہ جدو 2 خامد میرے انتقال ہو گئے، فوت ہو گئے، تو میں اس تو بعد ذہن چتایا کیتا کہ میرے زندگی جو ہون کوئی مرد نہیں آنا۔ اما خدیجہ فرما دیا نے کہ میرے باپ دا انتقال ہو گیا، تے باپ دے انتقال تو بعد سارا مال، ساری دولت، ساری سرداری میرے کول آ گئی۔ میں پورے مکہ دے اندر جڑی بھی میرے کول سلطنت ملکہ جڑا سردار دا تاج میں نو ملیا، میں او دے اندر رہ کے او دی نگرانی کرنی، انج کما کہ میری توجہ ساری مال وال ہو گئی۔ میں ہن مال وال، کاروبار وال، دولت وال میرا دھیان ہو گیا، میں اپنے زندگی دے امور چلا رہی ہوں۔ اب فرما دیا نے کہ میں زندگی دے امور چلائی جا رہی ہوں، تے او بھی وقت آیا کہ آپ دا ایک چاچا زاد بائی سی، جے آپ دا بائی بنیا سی، او دا نام سی ورقہ بن نوفل۔ توریت انجیل دا بہت بڑا عالم سی، انہوں توریت انجیل بہت زیادہ آندی سی۔ اما خدیجہ دی ایک کتاب دے اندر ملتا ہے کہ میں کتاب دے اندر پڑھ رہا سا کہ کس وقت دے اندر انہاں دے نال شادی ہونی سی، لیکن وقت دے حالات دے مطابق اللہ نو جویں منظور سے شادی نہیں ہو سکی۔ شادی نہیں ہوئی تے اے آپ دا بائی بن گیا تے آپ اے دی بہن بن گئی۔ اما خدیجہ فرماتی ہیں کہ جدوں بھی میرا دل اداس ہونا، دل پریشان تے بے چین ہونا، کیونکہ جدوں 2 خامد دنیا تو ٹر جان، باپ بھی دنیا تو ٹر جاوے، دولت ہی سب کچھ نہیں ہوندا، پیسہ ہی سب کچھ نہیں ہوندا۔ آپ فرماتی ہے کہ جدو کلیاں بہ کے مینوں کسے دی یاد نے تنگ کرنا نا، تے میں اپنے ویر ورقہ بن نوفل کول جانا، تے جا کے اپنے ورقہ بن نوفل ویر نو جا کے کہنا کہ مینوں توریت سنا، انجیل سنا، مینوں رب دا کلام سنا جو رب نے انہاں دے اندر لکھیا، جو گلاں فرمائیاں نے۔ آپ فرماتیاں نے کہ اونے مینوں سننا تے میرے دل نو بڑا سکون تے اطمینان ملنا، او اللہ دی کتاباں نو سن کے میرے دل نو بڑا چین ملنا۔ آپ فرما دیا کہ ایک دن ایسا آیا میں بہت پریشان، بڑی پریشان، تے پریشانی دے عالم دے وچ اپنے ویر ورقہ بن نوفل دے کول آئی، تے آ کے اپنے ویر ورقہ بن نوفل نو آکھیا تے اج تے طبیعت ویرا بڑی زیادہ خراب ہے، اج دل نو سکون نہیں مل رہا، چین نہیں مل رہا،
تے انج کرنا مینوں تورات تے انجیل سنا ورقہ بن نوفل ہن آپ نو تورات سنان لگا انجیل سنان لگا رب دا کلام سنان لگا ہے ورقہ بن نوفل جڑے ویلے آپ نو تورات سناندا ہے آپ نو تورات سنا رہا انجیل سنا رہا ہے او دے اندر سنان دیاں ایک گل آئی کہتے کہندا بین ختیجہ او جڑا سامنے دو پہاڑاں دے درمیان جڑا ایک شہر مکہ ہے انہاں کتاباں دے اندر لکھیا ہے اوتھے ایک رب دا نبی آوے گا بڑیاں شاناں والا ہوے گا بڑے مقام والا ہوے گا اوتھے رب دا آخری نبی آوے گا او دا ذکر اللہ نے انہاں کتاباں دے وچ کیتا ہے یاد رکھیا جے اے لی گل صرف او نہیں کئی بلکہ اللہ دے قرآن نبی قرآن وچ ارشاد فرمایا اللہ نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اللہ نے فرمایا کہ میں نبی عبیدیہ جڑا نبی آ گیا جدہ میں ذکر کیتا انجیل دے اندر تے تورات دے اندر ذکر فرمایا پتہ چلیا کہ قرآن نے بھی تصدیق کی تھی کہ پہلی کتابہ دے اندر میرے نبی دا ذکر موجود ہے اما خدیجہ کہہ دیا کہ میں نے سن کے بڑا سکون تے بڑا اطمینان تے بڑا چین ملیا ہن آپ فرماتے ہیں کہ جدوں میں نے بڑا سکون ملیا نا تے میں آخری نبی دی گل سنی تے ٹری گل گئی جڑے ویلے گھر گئی نا تے گھر جا کے میں لیٹی نا تے بستر دے اوتے لیٹی تے میری اکھ لگ گئی تے مقدر جاگ گئے اچھا بولو سبحان اللہ اما خدیجہ کہندیاں نے میں جدو تورات انجیل دے اندر او کلام سنیا تے میری اکھ لگ گئی تے میرے مقدر جاگ گئے اما خدیجہ الکبریٰ فرماندیاں نے میں رات نو لیٹیاں جڑے ویلے میں رات نو لیٹی میری اکھ لگ گئی مقدر جاگ گئے نے خواب دے اندر میں کی ویکھنیاں آسمان دا سورج ٹوٹ کے دو ٹکڑے ہو گئے آئے تے ٹوٹ کے میری گود وچ گرے آئے آپ بڑی پریشان ہویاں او جڑا سورج گود وچ گرے آئے او دی روشنی مشرق وچ بھی گئی ہے مغرب وچ بھی گئی ہے اما خدیجہ الکبریٰ کہندیاں میں پریشانی دے عالم دے وچ صبح اٹھ کے ٹری اپنے ویر ورقہ بن نوفل دے کول گئیاں جا کے اپنی خواب سنائی ہے انہوں دسیا کہ میں رات ستی سان خواب دے اندر میں کی دیکھے آئے کہ آسمان دا سورج ٹوٹ گئے میری گود وچ گرے آئے او دی روشنی مشرق وچ بھی گئی ہے مغرب وچ بھی گئی ہے ورقہ بن نوفل نو کہندیاں نے میرے خواب دی تعمیر کی ہے دس میرے خواب دی تعبیر کی بن دی ہے تے ورقہ بن نوفل گل سن کے مسکرا کے کہندا ہے بہن خدیجہ یاد کرو میں تانوں ایک گل سنائی سی کہ مکے وچ ایک رب دا نبی آوے گا تہاڈی خواب دی تعبیر اے بن دی ہے ایک دن پھر ایسا چڑھے گا گود تہاڈی ہوے گی سارے اس نبی دا ہوے گا او دے ایمان دی روشنی مشرق وچ بھی جائے گی مغرب وچ بھی جاوے اللہ نے فرمایا او میرا نبی آ گیا او دا ذکر پہلیاں کتاباں چ کیتا تے ورقہ بن نوفل اما خدیجہ دی خواب سن کے کہندا او یاد کرو جڑی میں گل سنائی سی او پھر وقت آدے گا جڑے نبی دا ذکر میں سنایا سی نا او نبی تواڈی گود تے سر رکھے گا او دی روشنی مشرق وچ بھی جاوے گی تے مغرب وچ بھی جاوے گی سورج دے اوتے پڑھا قرآن جو بولو سبحان اللہ اما خدیجہ نے آکھیا نا کہ میں آسمان دا سورج ٹوٹ کے اپنی گود وچ پیا ویکھیا تے سورج ہون دے اوتے بھی اللہ نے اپنے یار دی شان دے اندر قرآن بیان کیتا تے تسی سبحان اللہ بولو تے پڑھا قرآن ایتھے بھی ٹلے سبحان اللہ تے قرآن نہیں پڑھیا جاندا ودی نو ستائی خیرہ ہوندی ہاتھ چوک کے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا
وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللہ نے فرمایا سراجا منیرا، میرا یار سراج منیر بن کے آ گیا ہے، چمکدا ہویا سورج میرا یار بن کے آ گیا. تے علی بھائی اللہ دے قرآن نے اے نہیں آکھیا کہ چمکدا سورج، نانا صحابہ کہندا جدوں سرکار دا اسی چہرہ ویکھدے نا تے ویکھن والیاں نوں انج لگدا کہ ان شمس تجری فی وجہہ، ویکھن والیاں نوں انج لگے جویں سورج محمد دے متھے وچ پیا چمکدا ہے. ویکھن والیاں نوں انج لگے جویں سورج محمد دے متھے وچ پیا چمکدا ہے. اس سورج دے اوتے جدوں میاں صاحب نے ویکھا نا کہ اللہ دا قرآن بھی ہے تے کملی والے دی حدیث بھی ہے تے میاں صاحب کولوں ریانا گیا اپنے ایدی بڑی مٹھی ترجمانی کیتی. جو سبحان اللہ بولو تے چلیے میاں صاحب دے مزار تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ. میاں صاحب رحمت اللہ علیہ قلم اٹھائی دیا فرماندے نے سورج وانگ اے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے، جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے. آپ فرماندے نے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے، جے پتھر دل والا تکے اکھی پانی آوے. پتہ چلیا کہ میرا نبی روشن سورج بن کے آیا. اللہ دے قرآن نے دسیا. حضرات گرامی ہن جدو انہیں گل ہوگی نا عشق دا جملہ بولا تے جدو آسمان دا سورج چمکدا ہے تے پہلے اونچیاں جگہ نور روشن کردا ہے. میرے کملی والا ایسا نبوت دا سورج جدو سونا چمکدا ہے تے پھر بلال ورگے ماڑے نوں کعبے دی چھتاں تے چڑھا دیندا ہے. بلال ورگے ماڑیاں نوں کعبے دی چھتاں تے چڑھا دیندا ہے. میرے نبی انج دا سورج تے انج دے نبیاں غلاماں واسطے بن کے آئے. سیدہ خدیجہ فرماتے جو میں اتنی گل سنی تے میں اپنے ویر نوں بول کے آکھیا کہ میری عمر تقریباً 40 سال ہو گئی ہے. 40 سال عمر ہو گئی ہے. 2 شوہر میرے اگے وصال کر گئے نے تے تسی مینوں اگوں بشارت پہ دیندے ہو کہ نبی دے نال تھوڑا نکاح تے شادی ہوے گی. تھوڑی گلاں دے وچ اے ظاہر ہوندا ہے تے کیا 40 سالاں بعد میری شادی ہونی ہے؟ آپ بول کے آکھدے نے کہ میں کدے سوچیا ہی نہیں. تے ورکا بن نوفل بول کے آکھدا مینوں کوئی پتہ نہیں تسی سوچیا نہیں سوچیا کی گل ہے کی نہیں گل، لیکن تہاڈی خواب دی تعبیر اے ہی بندی ہے. تہاڈی خواب دی تعبیر اے ہی بندی ہے. حضرات گرامی سیدہ خدیجہ ہن آپ او دل دے اندر گل بیٹھ گئی، او دل دے اندر اڈیکاں بیٹھ گئیاں. آپ فرمادیاں نے کہ ہن وقت گزرتا رہا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سکی چاچی آپ اور حضرت خدیجہ الکبریٰ دا سکا بھائی انہاں دی آپس دے اندر شادی ہوئی. تے آپ فرماندیاں نے کہ جدوں بھی نبی کریم دی پپا میرے کول بیٹھیاں تے حضور دا ذکر چھیڑ کے بیٹھ جاندیاں نے. جدوں بھی میرے قریب بیٹھدیاں نے نا حضور دا ذکر کردیاں نے، حضور دیاں گلاں کردیاں نے. اسے واسطے عاشق بول کے آخدا جو کوئی جس دا جو کوئی جس دا اے عاشق ہوندا تے کل اسے دی کردا سو مکر بہانے کر کے تے مرنے او دے مردا سو مکر بہانے کر کے مرنے او دے مردا. ابا خدیجہ فرماندیاں نے کہ ہن ہر ویلے سرکار دی پھپھا جان میرے نال گلاں کردی. وقت گزردا رہیا. آپ فرماندیاں نے کہ میرے دل دے اندر گل بیٹھ گئی، گل نہیں جا رہی.
کیونکہ 40 سالوں تو بعد میری زندگی چ کوئی مرد آنا ہے. آپ فرماندیاں نے کہ وقت گزرا دریا عرب دے اندر ایک بہت بڑا میلہ لگتا ہے. اس میلے دے اندر مرد سارے باہر جاندے نے, عورتاں حرم دے صحن دے اندر بیٹھ دیاں نے. آپ فرماندیاں نے کہ ایک یہودی ٹریا آیا تے انہیں آ کے نا کعبے دا طواف کیتا تے طواف کر کے جدو جان لگا نا تے بول کے آخدا اے عورتوں تواڈے وچ ایک رب دا آخری نبی آوے گا, مینوں اے نہیں پتہ کہ کینوں کہے گا, لیکن تواڈے وچوں ہی کسی عورت نو شادی دا پیغام بھیجے گا. ان نہ کرے گا جو مقدراں والی ہوے گی جنوں سونا نکاح دا پیغام بھیجے گا. آپ فرما دیا انہیں اتنی گل کی تے میرے ذہن چ پھر وہ گل یاد آ گئی. مینوں تے گل تے سونے دیاں بشارتاں پیاں ملدیاں نے. آپ فرما دیا کہ اتنے جوان لڑکیاں بھی سن تے انہاں ویکھیا انہوں شرم آ گئی تے انہاں کنکریاں پکڑ کے نہ انہوں ماریاں. وہ یہودی ڈر گیا تے یہودی جیویں گیا تے مینوں سوچاں وچ پا گیا, مینوں سوچاں وچ پا کے یہودی ٹر گیا. آپ فرما دیا کہ ہن او بھی وقت آیا پورے مکے دے اندر اما خدیجہ تو کبریٰ جس وقت دے اندر لوگ عورتاں دی منڈی دے وچ لگا کے عورتاں نوں ویچ دیندے سن نا, اس وقت دے وچ بھی اما خدیجہ لوگ معزز تے طاہرہ کہہ کے پکار دے ہوندے سن. عشق دی گل سناواں, اس وقت لوگ اما خدیجہ نوں طاہرہ کہندے سن, میرے نبی نے لوگ صادق تے امین کہندے سن. میرے نبی نے لوگ صادق تے امین کہندے سن. تے تسی سبحان اللہ بولو تے نبی تے صادق تے امین ہون تے پڑھا قرآن. کتنے احباب آ رہے ہیں, کتنے آگے نے گجرا والا تو ساڈے ڈاکٹر صاحب اور بھی انہاں دی پوری ٹیم تشریف لے کے آئی. اے پنڈوں بھی کتنے لوگ آئے ہو تے ایڈے ٹیلے سبحان اللہ تانوں پچھلے جمعے ایڈا ٹیلا نہ سی میں چھڈ کے گیا. تے بدی نو ستہ ہی خیراں ہوندیاں, قرآن واسطے ہاتھ چوک کے بولو سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا والتین والزیتون والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین. اللہ نے فرمایا مینوں امین شہر دی قسم ہے, مینوں امین شہر دی قسم ہے. یا اللہ کس امین شہر دی قسم ہے. اللہ نے مکے نو امین شہر رکھے آئے تا مکے نو امین کہہ کے قسم اٹھائی. یا اللہ اس مکے نو مکہ کیوں نہیں کیا, امین کیوں کیا ہے. اللہ نے فرمایا انہوں میں امین تا کیا ہے اس مکے دے وچ میرا یار محمد امین وسدا ہے, تا قسم میں اٹھا دیتی. میرا نبی جڑا اس وقت دے اندر صادق دے امین بن گیا. عشق دی گل سناواں, جس ہجرت دی رات کافر میرے نبی نو ماذا اللہ شہید کرن آئے, اور جڑے کافر باہر آئے انہاں کافراں نے میرے نبی کو اندر اپنی امانتاں رکھیاں ہوئیاں سن. انہاں کافراں نے میرے نبی دے کول اپنی امانتاں رکھیاں. اما خدیجہ فرماتی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی کو بھجن جدوں میرے کول بیٹھنا حضور دیاں شاناں بیان کرنیاں تے کدے کہنا میرا بھتیجا تے بڑا ہی سونا ہے, کدے بول بول کے اپنے بھتیجے دیاں شاناں تے کدے حسن بیان کرنا, بول بول کے کہنا جیڑا اونوں ویندا ہے ویندا ہی رہ جاندا ہے. اس واسطے پیر میرے علی شاہ صاحب آپ دی بولی چ ترجمہ کردے ہیں کہندے نہیں مکھ چند بدر شانی مکھ چند بدر شان. سارے ہاتھ چکلو ساریاں نو یاد آئے انج نبی واسطے ہاتھ کھڑا کر کے مل کے پڑھو تے سارے آکھاں مکھ چند بدر شان شانی مکھ چند بدر شان شانی کالی زلف تے آنکھ مستانی پڑھا مکھ چند بدر شان. اچھا جنو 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 آندہ نا اے شیر کا مکھ چند بدر شاہ شانی ہے مطلب چمک دی لاٹ نورانی ہے تے کالے ظلف تے آنکھ مستانی ہے. ایمانداری نہ جن جن میں نہ پڑھنا انج ہاتھ کھڑا کرے سارے, جن جن پڑھنا او ایمانداری نہ روند نہیں مارنا, جن پڑھنا حضور واسطے
ہاتھ کھڑا کرے تے سارے ہاتھاں دے جھنڈے بنا کے آکھو مکھ چند بدر شان شانی ہے مکھ چند بدر شان شانی ہے مت چمک دلاٹ آواز نہیں آ رہی مکھ چند بدر شان مت چمک دلاٹ ایک کالی زلف تے آنکھ مستانی ہے مکھ چند بدر شان مک دلاٹ کالی زلف تے آنکھ مستانی ہے محمود اکھیاں ہن مت بریاں مکھ چند بدر شان مت چمک دلاٹ نورانی ہے گالو دوسرے پاسے ٹور پینی ہے اماں خدیجہ کیوں دیکھنے ہون سرکار دیا شانہ بھی سنیاں تے دل دے اندر بہت ڈیکا بھی بیٹھ گئیاں اماں خدیجہ بہت کے کہندیاں نے اپنی اس برجائی دنال سرکار دی پھانا گل کر کے کہندیاں نے کہ تانوں پتہ کہ میں پورے مکے دی ملکہ ماں تے میرے قافلے تجارت باس سے ملک شام دے اندر جاندے نے دور دور علاقے جاندے نے تے مینوں کسی امین دی ضرورت ہے مینوں کسی سچے امین دی ضرورت ہے تے حضور دی پھپھا جان بول کے کہندیاں نے کہ مینوں ایک سچے دا پتہ ہے اماں خدیجہ فرما دیاں نے بلاؤ نا سرکار نو پیغام ملیا تا سرکار آ رہے اماں خدیجہ کبریٰ ادھر بندوبست پیاں کر دیاں نے ایک راس دے اندر بیٹھنے والے جگہ تے کپڑا لگایا ایک سائیڈ تے سرکار نو بٹھانا ہے ایک سائیڈ تے خود بیٹھنا ہے اماں خدیجہ ہن اوتھے تے نبی کریم ٹورے ٹورے آ رہے تے چپ کر کے بیٹھ گئے تے اوتھوں آواز آئی سونیا چپ کر کے بیٹھ جا جے تیرے بوہے تے چل کے تیرے تک مکے دی ملکہ نہ آوے تے سانو محمد رب کون آکھے گا تیرے بوہے تک چل کے جب مکے دی ملکہ نہ آوے تے سانو محمد رب کون آکھے گا اماں خدیجہ بول کے کہندیاں نے ہن سرکار آئے تے آ کے بیٹھ گئے تے میں بھی چپ کر کے بیٹھی تے سونا بھی چپ کر کے بیٹھ گیا تے سرکار نے اکھاں نیویاں کر لیاں اماں خدیجہ تو کبریٰ بول کے کہندیاں ہون گیاں او دی چپ نے مولیا دل یارو گفتار دا عالم کیا سی او دی چپ نے مولیا دل یارو گفتار دا عالم کیا سی او دے پڑھ دے ہو شام کھس لیاں دیدار دا عالم کیا سی اماں خدیجہ کہہ دیا ہن سونا میرے کول تے میں سونے کول بول دے نہیں اچانک جدوں گل شروع ہوئی نا تے اماں خدیجہ بول کے کہندیاں نے کہ میں نے اپنے قافلے بیچنے نے ملک شام واسطے تجارت واسطے تے لے جاؤ گے میرے نبی نو کیا لے جاؤ گے میرے نبی نے فرمایا ہاں میں قافلے لے جاؤں گا یاد رکھیا جے میرے نبی کریم جدی پشتی تاجر آپ دے والد محترم دا بھی تساں سنیا کہ تجارت کرن واسطے گئے سن تے آپ دا وصال اوتھے ہو گیا ہاشمی رنگ دے اندر نبی کریم تاجر نے اماں خدیجہ بول کے کہندیاں نے کہ میرا سامان قافلے لے کے جانے آپ نے فرمایا لے جاواں گے نبی کریم نے فرمایا جی میں آکھو گے اوویں کر لواں گے سامان اسی بیچ کے آواں گے تجارت اسی کر کے آواں گے ہن گل ہون لگی تنہا دی اماں خدیجہ تو کبریٰ بول کے کہندیاں نے سونیا کنی تنہا لو گے سونیا دسو کنی تنہا لو گے میرے نبی دی ہاشمی رگ پھڑک گئی ہے میرے نبی بول کے کہندے نے اسی کدے تنہاواں نہیں لیاں اسی سودا لے کے جانے وچوں جنہ منافع آوے
گا ادھا منافع تواڈا ہووے گا ادھا منافع ساڈا ہووے گا جے تانوں انج نہیں منظور تے میں نہیں جانا اما خدیجہ الکبریٰ ہاتھ بن کے عرض کیتی سونیا ناراض نہ آئو جتھے دلاں دے سودے آ جان اوتھے مالاں دے سودے نہیں خرید نبی کریم صلی اللہ علیہ وسلم میں غلط ہے ہوگی کہ ادھا منافع تواڈا دے ادھا ساڈا نبی کریم تجارت دا سامان پکڑے تے جان لگے سرکار دا چاچا جان جناب ابو طالب اور بھی سارے قریبی رشتہ دار اکٹھے ہو کے الوداع کرن لگے اوتھے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم زندگی دی پہلی تجارت کرنے والے پہلا کام کرنے واسطے چلے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں بہن بھی کوئی نہیں بھرا بھی کوئی نہیں جنہاں نے الوداع کرنا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم جڑے ویلے جان لگے نے ماں دا پیار یاد آ گیا باپ دا پیار بھی یاد آ گیا اپنی ماں نو یاد کر کے روندے نے اپنے باپ نو یاد کر کے روندے نے عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے کپڑا پھٹے تے لگے تروں پا تے دل پھٹے کی سینہ اے سجنا باج محمد بخشا اے کی مرنا کی جینا نبی کریم روندے روندے قافلے دے نال جا رہے راستے دے اندر میرے نبی جا رہے ادھروں نبی کریم دے نال سارا قافلہ جا رہے آئے اما خدیجہ دے ایک غلام میسرہ نامی نال جا رہے آئے اما خدیجہ نے دی ڈیوٹی لگائی سی جو راستے دے بیچی ہو بے گا تو منو یا کہ سارا کچھ دسنا ہے میسرہ کہندہ میں ٹردہ جا رہے آگ جڑے ویلے راستے دے اندر کی بیکھنے آن تھوڑے جن اونٹ پیچھے رہ جاندے نہیں قافلہ اگے چلا جاندہ ہے میرے نبی نے فرمایا ان اونٹانوں کی ہوئے آئے میسرہ بول گیا خدائے اونٹ بیمار نے بیماری دی وجہ تو چل نہیں سکتے میرے نبی نے فرمایا انہوں میرے کو لے کے آن کہندہ سونیا او نہیں آ سکتے نبی کریم خود ہی اٹھان دے قریب گئے جا کے نبی نے ید اللہ والا ہاتھ پھیرے آئے ہاتھ پھیرن دی دیر ہوئی ہے جیڑے اونٹ سب تو پیچھے سن محمد ہاتھ لگے نے سب تو یگے لگ گئے میسرہ کہندہ کہ نبی کریم دے ہاتھ لگن دی دیر ہوئی جڑے اونٹ سب تو پیچھے سننا ہاتھ کملی بڑھے لگے تو اونٹ سب تو اگے نکل گئے نہیں اور اونٹ سب تو اگے نکل گئے نہیں میسرہ کہندہ اسی ٹوڑ دے جا رہے تھے ساڑھے ساریاں تے توپے اور سونے دوتے بالے دا ٹپڑا سایہ کر کے جا رہے آئے جو قافلہ ٹوڑ دا جا رہے اور رات دے اندر ایک جگہ تے جا کے قافلہ نے ٹھہراؤ کی تا قافلہ اٹھے رکیا قافلہ جڑے میں اتھ رکے انا اچانک سامنے ایک گرجے دے بچوں ایک پادری ایک عیسائی بار نکلیا میسرہ نو آکے پوچھ دیا کہ میسرہ دس آجڑا سامنے درخت نال ٹیک لگا کے بیٹھا ہے نا دس ایکون ہے میسرہ کہندہ انہوں چھٹ پہلے منو اے دس تو ایتھو میں روزانہ گزرنا ماں میں تینوں پتا ہے تیرا سانو پتا ہے تو کدے اے گرجے دے بچوں باہر نہیں نکلیا تے آج کیوں نکلیا ہے بول کے آخر دا کہ میں تینوں سچی دساں عبادتہ تے ایمے بانا بائی بیٹھا ہاں اسا کتابہ دے اندر پڑھے جڑا رب دا آخری نبی آوے گا نا صرف ایک ہی نبی ہوئے گا جڑا واحد اس درخت نال ٹیک لگا کے بیٹھے گا نبی تو علاوہ کوئی ایتھا ٹیک دے لگا سکے گا تے میں اج ویکھیا او جڑیاں راما تکی بیٹھا سا نا مجھے لگدا جی میں ماہی آ گیا ہے پوچھدا اے دا نام کیا
मैसरा बोल के कहते ने एदा नाम मुहम्मद है। उन्हें सरकार का नाम सुनिया तो सरकार का गुलाम हो गया, सरकार के कदमां विच आ गया। हुण काफिला टुरिया टुरिया अगे मुल्क शाम दे विच गया। मुल्क शाम काफिला गया, उत्थे जाके मैसरा कहंदा असा सामान रखना शुरू कर दिता। जेड़े वेले असी सामान रखने आ, अचानक साडा सामान वेख के लोकां दा हजूम पै गया। मैसरा कहंदा जेड़े वेले असा सामान लगाया है, लोगों का रश साडे वाले आ गया है। लोग आके सामान खरीदी जा रहे, सामान लई जा रहे नहीं। मैसरा कहंदा मैनू इंज लगे जिवें साडे सामान वर्गा किसे दा कोई सामान नहीं। लोग टुरे टुरे साडे कोल आ रहे, किसे होर ताजे कोल नहीं जा रहे। मैसरा दे देन च ख्याल है साडा सामान बड़ा आला है, तां लोग साडे कोल आ रहे। अचानक कमली वाले आका अंदर गए, रश कट गया है। मैसरा कहंदा सोने दे अंदर जान दी देर है, काक टुर गए ने। अचानक एक बाबा आया है, बाबा आके कहंदे इस कंबल दा की रेट है। मैसरा उस कंबल दा रेट बड़ा चढ़ा के दसदा है। बाबा बोल के आखदा है तुसी मक्के वाले बड़े जालिम हो, तुसी कीमतां बढ़ा के दस दे हो। बोल के आखदा जे दी इन्नी कीमत है ते अपने पुत दी कसम उठा के दस, मैं मन जावांगा। जितो पुत दे नाम मेरे कमली वाले ने सुनिया, सरकार हुजरे चो खाने च बाहर आई। फरमाया बाबा असी कदे झूठे खुदावां दियां कसमां नहीं उठाइयां। बाबे ने सरकार दा चेहरा वेखिया, सरकार दा जमाल वेखिया ते वेख के आखदा है जे ए सोना कहंदा है मैं कीमत देन नूं तैयार हां। मैसरा कहंदा मैनू समझ आ गई, इत्थे माल नहीं पिया विकदा, इत्थे यार दा जमाल पिया विकदा। समझ आ गई कि इत्थे माल नहीं विकदा, यार दा जमाल पिया विकदा है। इत्थे यार दा जमाल पिया विकदा है। इत्थे माल दी गल कोई नहीं, यार दे जमाल दी गल है। यार दा जमाल पिया विकदा है। इसे वासी आशिक बोल के आखदा है हुस्न बेमिसाल वेख के, आमिना दा लाल वेख के, हुस्न बेमिसाल वेख के, आमिना दा लाल वेख के। लो भाई सारे बैठे, मेरा दिल करदा हुजूर दे हुस्न वास्ते हाथ खड़ा करिए ते सारे मिल के, जे नहीं ते फिर पीर मेरे शाह साहब कोलों तर्जुमा करा लईए। अच्छा बोलो। मैं अक्सर मिसाल देकर समझाना होना कि गड्डी चलानी हो तो पेट्रोल की जरूरत होती है, जे मौलवी की तकरीर सुननी हो तो सुभान अल्लाह की जरूरत होती है। हाथ चुक के बोलो सुभान अल्लाह। रोजा तुहाडा भी है तो रोजा मेरा भी है ना। मैं डंडी मारना वा पिया तो ना मैं तुहानू मारन देनी देनी। हाथ चुक के बोलो रोंद कोई ना मारे, सारे हाथ चुक के मेरे नाल पढ़ना है। ये रोंद का मतलब समझ देगा कोई ना। मैं सादिकाबाद महफल गया तो सारे सराकी ने, तो मैं उन्होंने आख्या सादिकाबाद वाले रोंद ना बोलो, हाथ खड़ा करके बैठ नाल पढ़ो। तो एक दूजे ने पूछन लग गए, वो सराकी ने ना उन्होंने साड़ी बोली का नहीं सारा पता, तो सानू उन्होंने बोली का नहीं पता। तो एक दूजे ने पूछन लग गया रोंद की होंदा है, तुहानू तो पता ना, तुसीं ते मारदे रहंदे हो। ते हुण रोंद नहीं मारना, ते हाथ चुक के मेरे नबी वास्ते पढ़ना है। ते सारे हाथां दे जने बना के पढ़ो हुस्न बेमिसाल वेख के, आमिना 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 के, हुस्न बेमिसाल वेख के, आमिना आमिना लाल वेख के, दाइयां भी हैरान रह गईया, दाइयां भी हैरान रह गईया। ऊठनी दी चाल वेख के, दाइयां भी हैरान रह गईया। ऊठनी दी चाल वेख
حسن بے مثال ویکھ کے آمینہ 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 دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمینہ ہتھاں دے جڑے بنا کے پڑھو آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمینہ دلال ویکھ کے تائیاں بھی گھران رہ گیاں اٹھنی دی چال ویکھ کے میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی دا فرماندے نے خالق کنڈل چلو نہ بولو سبحان اللہ میں پھر کسی کو سنا دینا ہاتھ چوک کے بولو سبحان اللہ نہ میں چپ کر کے بہنا نہ میں تمہانوں بیان دینا خالق کنڈل اے زلف مہی دے لٹ کھڑیا دل میرا آنکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا میرے نبی کریم ہن واپس آن لگے ادھر اما خدیجہ کبریٰ نوں ڈیکاں ادھر جنہ حضور دا چہرہ ویکھو تے ویکھدے ہی رہ گئے میرا بجدان کہندا سارے حضور نوں ہاتھ بن کے کہندے ہون گے اجے لتھاں نہیں اکھیاں دا چاہ اجے لتھاں نہیں اکھیاں دا چاہ تو تھوڑی دیر اور ٹھہر جا تے اج پوری کیتی رب نے دعا تو تھوڑی دیر اور ٹھہر جا اج مک جان حسرتاں اے دید دیاں تو کنڈ اٹھا کے بیٹھا رو میری جان جاندی ہے پئی جاوے میری جان جاندی ہے پئی جاوے تو زلف سجا کے بیٹھا رو میری جان جاندی ہے پئی جاوے تو زلف سجا کے بیٹھا رو نبی کریم صلی اللہ علیہ وسلم واپس آرے راستے دے اندر المختصر کے ہن وقت نہیں جاتے راستے دے اندر واپس آئے اما خدیجہ الکبریٰ ادھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اڈیکاں دے وچ پئی اما خدیجہ الکبریٰ نبی کریم دی اڈیکاں دے وچ بیٹھیاں تے کہندیاں نے آویں آویں نا چر لاویں جان تیرے تو وری تو جان ایمان دلے دا تت بن میں کس کاری آوی جا واللیل زلفاں سارے پڑھو ایک باری پڑھو لیکن پڑھو سارے آوی جا میں شام اتنے ہی پا دے نہیں جے تسی نہ پڑھیا ہاتھ چوک کے سارے پڑھو میرے نال آوی جا واللیل زلفاں آوی جا واللیل زلفاں والیاں المختصر کے جد جدنا سرکار کافلہ لے کے واپس آئے اتنی بار بھی اما خدیجہ نے کافلے بھیجے سن سب تو زیادہ منافع اس دفعہ آیا تو گل ہوئے تھے مال نہیں وکیا تھا یار دا جمال وکیا ہے
اما خدیجہ آئیاں سارا کمالات انہیں بیان کیتا سارا کچھ انہیں گل سنائی میسرہ نے اما خدیجہ نے اپنی نوکرانی نے بھیجیا سرکار دے نکاح والا پیغام سرکار دے نکاح دا پیغام قبول کیتا سرکار دے چاچا جان نال سارے آئے آخر ابو طالب جناب ابو طالب نے آپ دا نکاح پڑھایا خطبہ پڑھیا سرکار دا نکاح ہو گیا اما خدیجہ الکبریٰ پہلی رات جو بھی سونا اشرفیاں دینار کچھ بھی ایسی نبی کریم دے جوڑیاں دے پچھ لے آ کر رکھ چڑھے حضور دے قدمہ دے پچھ لے آ کر رکھیا تے اتنا سونے دا ڈیر کتابہ دے اندر ملدا ہے ایک پاسے اما خدیجہ الکبریٰ تے ایک پاسے نبی کریم بیٹھے وچکار دے سونے دا ڈیر تے اتنا اونچا سونے دا ڈیر ہے کہ اما خدیجہ نو سرکار نہیں نظر آ رہے تے سرکار نو اما خدیجہ نہیں نظر آ رہی ہیں تے میرے نبی دیاں لجپالیاں ویکھ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جو بھی مال سی نا دین نہیں چھڑا دیتا سارا غریباں دے وچ بن چھڑے ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے ہوندے سن کہ سارے یعنی اسلام دے کولوں کھادا ہے ایک کوئی خدیجہ ہے اسلام میں جدے خدیجہ دے کولوں کھادا ہے خدیجہ دے بوہے تو پلے آئے اما خدیجہ نے انج نہیں آکھیا سونیا میں ساری زندگی لا دیتی جمع کر دیاں تو بانڈنے ایک رات بھی پوری نہیں لائے انہاں ایک ہی گل کیتی سب کچھ یار حوالے تیرے سارا کچھ سرکار دے کھول سرکار دے قدمہ دے وچ حاضر کر چھڑیا اما خدیجہ الکبریٰ پھر انج دیاں قربانیاں دتیاں ایک دن اما خدیجہ الکبریٰ نبی کریم دی بارگاہ دے وچ نا سالن والا برتن لگا کہ نا آ رہی ہیں تے ادھر جبریل بھی رب والا پیغام لے کے آیا اما خدیجہ الکبریٰ آ رہی ہیں یہ راستے دے وچ کھڑیاں نے ادھر جبریل بھی سرکار دی بارگاہ دے وچ آ گیا تے آ کے سرکار دی بارگاہ چرد کردہ سونیا اے جڑی خاتون خدیجہ آ لگی ہے اینو جڑا جن ہاتھ وچ سالن دا برتن پکڑے آئے میں رب والا پیغام لے کے آیا ہاں رب نے فرمایا ہے میرے سونیا محبوبہ اس خدیجہ نو رب دا سلام دے دیو جبریل ہاتھ بند گرد کی دی سونیا جے رب دا سلام ہے جبریل دا بھی سلام دیا ہے